بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بھرا آہندا، بھائی آپ صحیح کہہ رہے ہیں، ایم فل سکالر ہوں، بٹ بس کچھ نہ پوچھو۔ بھائی میں وی ایم فل کیتا اے، ایتھے ڈلیوری کر رہیا واں، ایتھے انجینئرنگ کیتی اے، منڈیاں نے ایم بی اے کیتا اے، ڈاکٹر اے منڈے، ڈی پی ٹی کیتا اے، ٹھیک اے، اوہ وی ڈلیوریاں کر رہے نیں۔ کی مطلب چل کی رہیا اے پاکستان چ؟ تے فیر غلام آ کے مینوں آہندے نیں کہ ایہہ نظام ٹھیک اے۔ ایہناں دا کی علاج کرنا؟ مطلب پاکستان دے حکمراناں دا مسئلہ نہیں اے، عوام دے ذہن دے وچ غلامی وڑ گئی اے۔ اوہ ویکھن ڈئے نیں یار، منڈیاں دی 30-30 سال عمر ہو گئی اے، 30-40 ہزار دی نوکری وی نہیں لبھ رہی، ہنر وی ہتھ چ کوئی نہیں۔ اوہ کاغذ نیں جنہاں دا ناں ڈگریاں رکھے اے، فلانی قائد اعظم یونیورسٹی، این ڈی یو، فلانی پنجاب یونیورسٹی، پشاور یونیورسٹی، کوئٹہ یونیورسٹی، ٹکے دا اوہناں دا فائدہ نہیں۔ ٹھیک اے، منڈے ذلیل ہو رہے نیں، لیکن کوئی بندہ نہیں کہہ رہیا کہ ایہہ نظام بدلو، 30 سال دے منڈے دے ہتھ چ کوئی ہنر دیو، 15 سال دے ای دیو، 30 سال دے تے اوہ جا کے استاد بنیا ہوئے۔ لیکن بھاجی، جنی دیر تک عوام، لوک آہندے نیں حکمران بدلن گے، نہ، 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 مسئلہ عوام دا اے۔ عوام دے ذہن دے وچ غلامی وڑی اے۔ جنی دیر تک تسی، میں، ساریاں نے اک پوائنٹ ہو کے انگلش نظام تعلیم تے پابندی نہیں لانی، جیہڑے سانوں قتل کر رہیا یار، ویاہ ساڈے نہیں ہو رہے، سانوں نہ کوئی رشتہ دیندا، کچھ نہیں۔ اسی کھجل ہو چلے آں دنیا چ۔ اسی پنجویں وڈی قوم آں، ساڈا حق اے کہ اسی ترقی کریے، لیکن 200 سال توں انگلش دا ڈکا لائے آ، ایم فل کر رہے نیں، پی ایچ ڈی کر رہے نیں، ٹکے دا فائدہ نہیں۔ تے جنی دیر انگلش نظام دے خلاف تسی ذہن سازی نہیں کرو گے پوری قوم دی، اونی دیر مسئلے حل نہیں ہونے۔